بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا و بعد امام الانبیاء حبیب خدا نیر بطحا زینت کعبہ جناب محمد الرسول اللہ آقا دا نام آوے درود پاک ذرا گج وج کے پڑھیا جے ربانی صاحب نو پتا چلے سارے محبت والے بیٹھے نے برحال ذرا گج وج کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بعلا واسطے حضرات محترم قرآن مجید دی جری آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت فرمائیے دے اندر اللہ رب العالمین نے دو مسئلیاں نو بیان فرمایا۔ پہلے نمبر تے اللہ رب العالمین نے اپنی توحید دا مسئلہ بیان فرمایا، نالی والدین دی ربوبیت دا مسئلہ بیان فرمایا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، عبادت کیتی جائے گی اللہ رب العالمین دی کیتی جائے گی، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنان والا اللہ، اللہ تو علاوہ کوئی نہیں اولاداں دے سکدا، اللہ تو علاوہ کوئی نہیں جناب مشکلہ حل کر سکدا، اللہ ہی سارے معاملات نو حل کرن والا ہے۔ پھر اللہ دا در چھڑ کے ایویں سجے کھبے نہ جایا کر، کدی جا کے ہاتھ نہ وخا کے کیا کر، دیکھ کے دسو میری قسمت دے جناب معاملات حل کیوں نہیں ہوندے، ایویں سجے کھبے نہ جایا کر۔ مشکل دے پریشانی آوے اللہ دے گھر دے اندر آ جا، آ کے بیٹھ جا، بیٹھ کے رو پہ رو کے اللہ دے کلو دعا کر لے۔ میں اللہ رب العالمین دی قسم اٹھا کے کہنا اللہ دے گھر چ آ کے روئیں گا، اللہ تیریاں مشکلوں دے پریشانیاں حل فرما چھڈن گے۔ مگر اسی شارٹ کٹ طریقہ لب لیا فلاں کو جاؤ جی او دے کلو نا تویز ہی ایسا لبے گا لیا کے بٹوے چ رکھیے نا پیسے نہیں مک دے۔ ربانی صاحب ایہو جی ایک میں نیٹ دے ویڈیو ویکھیو کہندا جی میٹر دے نال لیا کے نا تویز نو ٹنگ چھڑو بل کٹ آئے گا، لو او دے کو بھی لوکی لگے گے۔ برحال انہا چیزاں دے نال کچھ نہیں جے ہوندا۔ آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے گور فرمانا جس طرح ہی شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لے آنگے میں اسے ٹائم اپنی گل نو ختم کر داں گا تے تسی زیارت فرماؤ ربانی صاحب دی تے خطاب میرا سنو۔ برحال اللہ پاک ساڑھے سارے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ پاک حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب دیا محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں اس جگہ دے ہوتے انہاں تو پہلے میں خطیب سا ہون اے محبت ساڑھی ویکھ لو اج بھی کٹھے ہیں انشاءاللہ کوئی مسئلہ نہیں۔ مینوں اے بڑا بڑے بھائی نے بڑی محبت بڑا پیار، اللہ پاک اے محبتاں تے پیار ایسے طرح قائم تے دائم رکھے۔ آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے گور فرمانا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، عبادت کی دی جائے گی اللہ رب العالمین دی کی دی جائے گی، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنان والا اللہ، اللہ تو علاوہ کوئی نہیں اولاداں دے سکدا، اللہ تو علاوہ کوئی نہیں مشکلہ حل کر سکدا۔ مشکل آوے پریشانی آوے رب دے گھر دے اندر آ جایا کر، آ کے بیٹھ جایا کر، بیٹھ کے رو پیا کر، رو کے انج کیا کرنا
کہ مل گلتیاں دا ٹھیر لے کے اللہ گلتیاں دا ٹھیر لے کے میں تیرے در دے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا میں تیرا نام پکاریا تے آسمان تو آوازاں دیا نے وے ہاں ہاں بندے تو ہے آیا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں تو غلطی کر کے منگ لے معافی ہون میں تیرا یار ہاں اللہ فرماندے اگر غلطیاں کر بیٹھے سجے کھبے جناب لوگاں دے کلو جا کے پیسہ ضائع کر بیٹھے کہ کاروبار نہیں چلدا کوئی گل نہیں اگر غلطیاں ہو گئیاں رب دے گھر دے اندر آ کے بیٹھ جا بیٹھ کے رو کے کہہ کہ اللہ غلطیاں ہو گئیاں اللہ معاف کر دے پھر اللہ دے مقابلے دے اندر جنہاں نو مشکل کشا تے حاجت روا بنا کر کے بیٹھے ہو جدو بابا دنیا تو گیا وہ دے جناب کپڑے نو اتاریا لوگاں نے اتاریا اتار کے کفن پہنایا لوگاں نے پہنایا اٹھا کے قبر دے اندر رکھیا لوگاں نے رکھیا قبر دے اٹھے سلیپاں رکھیاں لوگاں نے رکھیاں مٹی ڈالی لوگاں نے ڈالی دربار بنا کے او دے کلو منگن واسطے چلے جاندے ہو وہ کدی ویکھیا تے کرو کل تک او دے کر دے بل بھی تسی جمع کروایا کر دے او دے جناب پریشانیاں نو حل تسی کریا کر دے آج او مر گیا او تواڈیاں پریشانیاں کس طرح حل کر سکتا ہے پریشانیاں دا حل ہے بیٹے بولو کدے کلو اللہ دے کلو ہے اللہ تو علاوہ کوئی نہیں پریشانیاں دور کر سکتا اللہ تو علاوہ کوئی نہیں مشکلہ حل کر سکتا اللہ تو علاوہ کوئی نہیں حاجتاں پوریاں کر سکتا اولاد دی لوڑ پہ گئی رب دے گھر دے اندر آ کے بیٹھ جا بیٹھ کے رو کے رب دے کلو منگیا کر ایس کر کے محبت دے نال میں کیا کرنا ربانی صاحب نہ فون تے فرمان لگے اے شعر ضرور سنایا جے اے انہا دے پسندیدہ شعر دے دی انہا دی موجودگی دی اندر جتھے بھی اسی گئے ہیں میں انہا دی موجودگی جو ضرور سنائے نے دے پھر وینا کرامت بھی انہا دی ظاہر ہوئے گی توجہ اے اللہ رب العالمین دی توحید دے شعر نے ایس کر کے میں محبت دے نال کیا کرنا میں پٹھیاں دے بچ دد مشینہ لگیاں نے کالے تھنا بچو بیکھو تارا وگیاں نے انج نہیں لگدا دم کروانا ہے ذرا سجا چوک کے کہو نا سبحان اللہ وہ پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچوں ویکھو تاراں وگیاں نے حج ربانی صاحب دی تک کرامت ظاہر نہیں ہو رہی بلا توجہ وہ پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچوں ویکھو تاراں وگیاں نے وہ دودھ وچ دہی تے دہی وچ تھیندا اے مر جانا اے مالک زندہ اے پھر کتے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے کتے مرگی دے تھلے آنڈے رکھے ہوئے نے کتے بنیا بندہ کتے بنیا پرندہ اے مر جانا اے مالک زندہ اے پھر وکھو وکھ شکلاں رب بنائیاں نے پھر ہر ایک دے حساب دے مطابق خوراکاں کھوائیاں نے کوئی کھاندا پیا گوشت کوئی کھاندا پیا ٹینڈا اے مر جانا اے مالک
زندہ ہے اللہ تو علاوہ کوئی نہیں اولاداں دے سکتا ایویں نہ جا کے جناب تویز لے آ کے اپنے گھر دے اندر رکھیا کر ایویں نہ جا کے اپنا ٹائم ضائع کریا کر وہ نبی شعیب بھی تے اللہ کو منگ دے رہے نبی ابراہیم بھی تے اللہ کو منگ دے رہے اگر اونا نو میرا رب عطا کر سکتا ہے تینوں بھی عطا کر سکتا ہے ایس کر کے میں کیا کرنا وہ دیاں دے وے پت دے وے او دیئے رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا دیاں پت موتی یارو انمول نے سارے اختیار ساڑے اللہ کول نے چیڑی تے ممول نے شنگارے رب نے موڑ اتے رنگ کی میں چاڑے رب نے کوئل نے سنائے مٹھے مٹھے بولنے سارے اختیار ساڑے اللہ کول نے وہ زمیدار کٹھے کی تی جاندے بورنے یا زمیدار کٹھے کر لیتے بورنے سارے اختیار ساڑے اللہ کول نے اگر اللہ نہ چاہے جناب میاں بھی صحت مند بیوی بھی صحت مند دے ڈاکٹر کہندے نے تو انہوں تے معاملہ ہی کوئی نہیں تسی تے بالکل ٹھیک ٹھاک ہو مگر رب نہ چاہے وہ تندرست ہون دے باوجود بھی اولاد نہیں لبیا کر دی اگر رب دین تے آوے ٹھائی ٹھائی تی بچے عطا کر دیندے نے پوچھیا جے ربانی صاحب نو کاری یقوب فیصلہ آبادی صاحب نو اللہ نے 30 بچے عطا کیتے نے وہ رب دین تے آئے تے پھر دئی جاندہ ہے وہ کئیاں نو رب اتنا دے وے بس بس کرن زبانو کئیاں نو رب کچھ بھی نہ دے وے خالی جان جہانو بڑھال جا کے ہاتھ نہ وخایا کر ہاتھ وخا کے قسمتان دے حال نہ پوچھیا کر نہ کیا کر ہاتھ ویک دسو وہ کدی ویکھیا تے کرنا جیدہ ہاتھ نہیں ہوندہ او دی قسمت بنان والا کون ہے او دی بنان والا اللہ جیدو ہتھاں دے نال جناب قسمتاں نہیں بندیاں پھر ایویں نہ جایا کر ایس کر کے میں کیا کرنا وہ ہاتھوں کی لکیروں پہ مت جاؤ قسمت ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے ایویں ہاتھ نہ وخایا کر آئیے ذرا ایسے آئے دے دوسرے مقام دے ہوتے غور فرمانا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے اپنی بڑی امی دے اپنے بڑے ابو جان دے نال محبت پیار دے نال پیش آنا ہے انہاں نو جھڑکنا نہیں ہے گالیاں نہیں ہو کٹنیاں بدتمیزی دے نال پیش نہیں ہو آنا ہے نہیں ہو کہنا میں ہی تو اڈے کر دے اخراجات چلانا ویر جی اگر ماں پہ بڑا پہ دے اندر چلے گے انہاں دے کلو دعاواں لیا کرنا اپنی امی جان دے پاؤں دبا کے سویا کر اپنی امی کو دعا لیا کر اپنے ابو کو دعا لیا کر وہ جن نے مانو روایا دل پیوں دا دکھایا جن نے دونا نو روایا انہیں عرش ہلایا پڑھ کھول قرآن پڑھ کھول قرآن کے اندر رب رحمان پڑھ کھول قرآن کے اندر رب رحمان جہان وکھڑا شان سب دی ہے یارو اپو اپنی تے ماں پیاں دا بولو بولو سجے کھبے ویکھو کیڑا نہیں بول دا وے ماں پیاں دا ماں پیاں دا شان وکھڑا وکھڑا وے ماں پیاں دا شان وکھڑا وے بیویاں دے پیچھے لگ ماں نو ستایا ہے گلی تھا تو چوک جنہ سکی تھا تے پایا ہے وے باب ساڑا سانو لوگو علم پڑھاندا ہے علم پڑھا کے پھر ٹھوکڑا ہی کھاندا ہے وے کہیں گے نبی سارے کہیں گے نبی سارے کن گے ولی سارے اعلان وکھڑا شان سب دی ہے یارو اپو اپنی تے ماں پیاں دا شان وکھڑا وکھڑا تے ماں پیاں دا شان وکھڑا اگر ماں باپ زندہ ہے
انہا دی قدر کر، انہا دے کلو دعاواں لیا کر. ایک دن تیرے تے میرے پیرو مرشد جناب محمد گاج واج کے گوزرہ جناب محمد صلی اللہ علیہ وسلم جک جگہ دیوتے تشریف فرمانے. ایک آن والا نوجوان آندہ آکے کہندہ سونیا محبوبہ پورا دن محنتاں میں کرنا، مزدوریاں میں کرنا، شام نو پیسے لے کے گھر دے اندر آنا. میرا بڑھا بابا آندہ میری کمائی دے اندر پیسے اٹھا کے چلا جاندہ، جیڑا سودا سلف لے کے آنا چیزاں اٹھا کے چلا جاندہ. سونیا محبوبہ بچیاں نو پالیے یا انہا نو کھلائیے. میرے پیغمبر فرماندے نے جا نوجوانا چلا جا اپنے گھر دے اندر تے جا کے نا اپنے بڑھے بابے نو لے کے میرے کول آنا. انجی چلدا چلدا اپنے گھر دے اندر چلا جاندہ ہے، اپنے بڑھے بابے نو نال لے لیندہ ہے. بڑھا بابا چلدا چلدا اللہ دے نبی دی خدمت دے اندر حاضر ہوندہ ہے. ایک ہاتھ انجی جناب سوٹی دے نال رکھیا ہویا، دوسرے انجی کمر دے نال لگایا ہویا ہے. انجی چلدا چلدا نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوندہ ہے. آکے کہندہ متا ذالکا یا رسول اللہ. سونیا محبوبہ تسی منو یاد فرمایا میری تے قسمتی چمک گئی ہے. نبی پاک فرماندے نے بزرگو اے دسونا اے کونے بڑے فخر نہ کہندہ ہے میرا بیٹا ہے میرا پتر ہے. نبی پاک فرماندے تو اڈا بیٹا دے تو اڈیاں شکایتاں لاندہ ہے، تو اڈا بیٹا دے کہندہ میرا بابا میرے پیسے جو پیسے اٹھا کے چلا جاندہ ہے. اتنے ہی لفظ سنے کہ بڑھے بابے دیاں کھان دے اندروں آنسو نکل آندے چل پہندہ روئی جاندہ ہے. روندہ روندہ جان لگا نبی پاک نے اس نوجوان دے کندے دے اوپر ہاتھ رکھیا. نبی پاک فرماندے نے متازا ما انتا ومالو کلی ابی کا. وہ تیرا مال بھی تیرے باپ واسطے، تو ہی اپنے باپ واسطے میں جا جا کے اپنے بڑھے بابے نو منا لے. اگر بڑھا بابا ناراض چلا گیا اللہ بھی ناراض ہو جان گے. وہ باپ ناراض ہو جاوے رب بھی ناراض ہو جایا کر دے. یار دیکھیا دے کرنا باپ نے تیرے واسطے کتنا کچھ کیتا. باپ نے تیرے واسطے مکان بنا کے دے دیتا، باپ نے تینو لینٹر پا کے دے دیتے، فرش دے ہوتے مہنگے تو مہنگا پتھر لگوا کے دے دیتا، تیرے استعمال دے واسطے مہنگے تو مہنگی گڑی لے کے دے دیتے. آپ وہ مزدوریاں کردہ ہویا اپنے مالک دیاں گالاں بھی برداشت کردہ رہا، مگر لے آکے تینوں کھلاندہ رہا. ایس کر کے میں محبت دے نال باپ دی شان دے اندر کیا کرنا. ربا تیری کرم نوازی کیا باب نو جگڑے دیتے. ربا تیری کرم نوازی کیا باب نو جگڑے دیتے. گڑی منگیا کوئی اداری نہ دے وے انہیں مرلے نہ کر دیتے. ایک مہینہ کرایا نہ دئیے انہیں برتن بارن سٹے. بابل تیری شان تو صدقے تو لینٹر پا دیتے. لکھ منگیا کوئی ادارہ نہ دے وے انہیں بینکی نہ کر دیتے. اللہ نے دیتے میں سی پالے سارے لاڈ لڑائے. پتر لٹھا لاوے کھدڑ پاوے لٹھا لاوے انہیں متھے وٹ نہیں ہو پایا. بابل مریا جس دم لوگو باب مریا جس دم لوگو پترا رولا پایا. لکھ لگا جے باب نپنتے لکھ لگا جے باب مرنتے بیوی ہی سا آیا. جانک میں جہلا پترا سخی دمل نہیں ہو پایا. وہ جس باپ نے
رات دن مزدوریاں کر کے کما کے تینوں کھلاندا رہا آج جناب او باپ مر جاوے تے آپس دے اندر اختلافات پا لینا ہے آپس دے اندر ونڈیاں پا لینا ہے میں جناب دیگاں دا خرچہ دیتا ہے تو جا کے قبرستان دی جگہ خرید کر کے وہ جن نے پوری زندگی دے اندر کدی نہیں کیا بیٹا میں اتنا تینوں پڑھایا اتنا لکھاں روپیہ تیرے اوپر لگایا منو اتنے دے نانا حضرات جس باپ نے کدی تیرے کو 1 روپیہ دی ڈیمانڈ نہیں کی تھی وہ دے نال بھی بے وفائیاں نہ کریا کر بلکہ اپنے ماں باپ دے نال محبت کریا کر نہ پیار کریا کر توجہ میرے وال کرو جدو بھی ربانی صاحب نے آنا ہے انہوں نے اتھے تشریف رکھنی ہے جدو انہوں نے آنا ہے میں کیا ہے میں اسے ٹائم چلے جانا ہے برحال تسی میرے وال بیکھو پیچھے آنجے بیکھی جاندے ہو اتھے گڑا کوئی اللہ معاف کرے کوئی ڈارے ہیں اسی اللہ دے گھر چھ بیٹھے ہیں ذرا پورے ٹوڑ نہ بیٹھو پتا چلے اسی اپنے اللہ دے گھر دے اندر بیٹھے ہیں کیوں فیصل پٹی صاحب جن نے بھی آنا ہے نا پہلے انہاں نو لے کے جان کے تسی ٹینشن نہ لو ایس کر کے ذرا توجہ میرے دے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جیک جگہ دیوتے تشریف فرمانے حضرت ابو ہریرہ آندے نے آکے عرضاں کرتے سونے محبوبہ میری جیڑی ماں اینا محبوبہ تو انہوں گالیاں کر دی تو انہوں بڑا کہن دیئے سونے محبوبہ میرے کو برداشت نہیں ہوندہ مگر ہے تے میری ماں مگر میرے کو برداشت نہیں ہوندہ سونے محبوبہ کوئی ہور ہوئے میں جانو ہی مار چھڑا نبی پاک فرماندے نے جانا ابو ہریرہ جا کے اپنی ماں دی خدمت کرنا کیونکہ تیری جنت ہو دیا قدمہ دے نیچے وے کر دے اندر چلے جاندے نے ماں کہن دیئے بیٹا اس نبی دا کلمہ چھڑ دے فرمایا اممہ پیاری جدو میں کلمہ پڑھ چلی تے مرتے سکنا کٹتے سکنا مگر کلمہ نہیں ہوں چھڑ سکدا ماں نے انج اپنے سر دیا والا نو کھول لیتا سر دے اندر مٹی ڈال لین دیئے کہن دیا جی میں گلیاں دے اندر جا کے لوگانوں کہاں گے میرا بیٹا میرے نہ پیار نہیں کردا میرا بیٹا میرے نہ محبت نہیں کردا انج ماں گلیاں دے اندر جان لگی ہے بوریرہ نزد نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوندے نے سونے محبوبہ آج تے انتہائی ہو گئی ہے میری ماں لوگانوں جا کے کہیں گے کہ میرا بیٹا میرے نہ پیار نہیں کردا لوگ دے میرے بارے طرح طرح دیاں گلہ کرنگے اتنے لفظ بول لینے کہ میرے پیغمبر نو کہن لگے سونیا محبوبہ اب جو میری ماں دے واسطے دعائیں کر چھڑو رحمت للعالمین نبی اپنے ہتھانوں اٹھاوے اللہ اپنے نبی دیا ہتھانوں خالی موڑے انج ہوئی نہیں جے سکدا انج ہتھانوں اٹھایا کہ اللہ سونیا ابو ہریرہ دی ماں نو کلمہ نصیب کر دے حضرت ابو ہریرہ نزدے اپنے گردے والے جائی جاندے نے پوچھن والے آنے پوچھیا ابو ہریرہ کدھر نزدہ جا رہے ہیں فرمایا پیچھے ہٹ جاؤ آج میں کردے اندر جا کے بیخنا چاہنا پہلے کردے اندر میں پہنچنا یا میرے پیغمبر دی دعا پہنچ جان دیئے انجے جا کے کردہ دروازہ کھڑکایا ماں کہن دیئے من دکل باپ کونے دروازے دے آنا ابو ہریرہ ماں ابو ہریرہ آیا ماں کہن دیئے پترہ ٹھہر جا میں گسل کر کے دروازہ کھول لیا گسل کر کے دروازہ کھول دیئے کہن دی پترہ منو بھی کلمہ پڑھا لے منو بھی عہدہ امتی بنا لے جیدہ تو امتی ہے اگر تیرے دل دے اندر کسی نے ایسی سوچ ڈال دیتی ہے کہ تیرے والدین تیرے نہ غلط کر دے حضرات ممبر دے بیٹھا ہاں وضو دی حالت دے اندر ہاں اللہ دے گھر دے اندر بیٹھ کے کہنا ماں پہ اپنی اولاد دے نال کدی غلط نہیں ہو کریا کر دے ہاں اگر کسی نے تیرے ذہن دے اندر سوچ ڈال دیتی ہے گالی پھیر بھی نہیں ہوں کٹنی بڑا بلا نہیں ہوں کہنا بلکہ اپنے رب دے گے ہتھانوں اٹھا کے کہنا ہے اللہ اگر میرے نا سخت نے اللہ انہوں نرم کر دے یار اگر ماں باپ
چلے گے دنیا دے اتو پھر رونا ہی رہ جاندہ ہے میں تے بڑے بڑے خطیب ویکھے نے جیڑے مائک دے سامنے بیٹھ کے کینٹا کینٹا واز کر سکتے نے جدو ماں یا باپ دی میت اگے پئی ہوئے ایک منٹ بھی مائک دے اگے نہیں جے کھڑے ہو سکتے یار ماں باپ دنیا تو چلے جانا میں تے اتنے بڑے بڑے آدمی ویکھے جنہ دی جناب اپنی عمر 60-65 سال دی عمر ہوئے انہ دی ماں بھی دنیا تو جاوے انہ دے اکھان دے آنسو نہیں رکیا کر دے یار مسجد مولوی دنیا تو جاوے قبر دے اندر اتارنا سوکھا ہویا کر دے فیکٹری دا مالک دنیا تو جاوے قبر دے اندر اتارنا سوکھا ہویا کر دے یار سجن بیلی دنیا تو جاوے قبر دے اندر اتارنا سوکھا ہویا کر دے دکھ ہوندے بڑے شانی ہوندی ہے مگر قبر دے اندر اتارنا سوکھا ہویا کر دے مگر اللہ جان دے قبرستانہ چی جانیا ماں دی میت پئی ہوئے بیٹے نو بلائی دے یار آنا آکے قبر چو اتار لے تیرے باپ دی میت پئی ہوئی ہے آنا آکے قبر دے اندر لٹا لے کہندہ حضرت صاحب ہتھاں دے اندر ہمت ہی کوئی نہیں ہتھاں دے اندر طاقت ہی کوئی نہیں یار ہتھاں دیا طاقتاں جواب دے جاندی ہے ماں باپ دی میت پئی ہوئے بڑے تو بڑے سخت دلان والے بھی ویکھے نے اکھاں دے آنسو نہیں رکیا کر دے شادی حالان دے اندر جائی دے نکاح پڑھان واسطے جائی دے سارے لوگ خوشیاں منا رہے ہوندے دولہ روئی جاندے انہوں کہی دے یار آج دے خوشیاں دا دینے آج دے اتنا پیارا دینے کیوں رونے کہندے منو میری ماں نظر نہیں آ رہے منو میرا بابا نظر نہیں آ رہا یار عیدیاں نمازہ پڑھانے ہلے عیدی نماز پڑھا کے فارغ ہونے لوگ آندے ملن لگ بندے کئی لوگ آندے چہرے اسی ویکھنے ہونے بات چونہ نو فون تے پوچھنے یار تو مل کے نہیں گیا یار میں اپنے ابو دی قبر تے جانا سی لیٹ ہو رہا سا حتیٰ کہ باپ قبر چو بار تے نہیں نہ ویکھ دا ماں قبر چو بار تے نہیں نہ ویکھ دے مگر دل دی خواہش ہوندی ہے سب تو پہلے خوشی دا دن نے ماں دی قبر تے جاواں باپ دی قبر تے جاواں لوگوں اگر ماں پہ زندہ ہے تو اڈا مہمان ہاتھ بن کے کہندہ ہے ماں پیاں دی قدر کر لے ماں پیاں دے نال محبت دے نال پیار دے نال پیش آیا کر اگر ہون تک ماں باپ دے نال نافرمانیاں کیتی ہیں اگر ہون تک ماں دے نال بدتمیزیاں نہ پیش آئے ہیں آج جا کے اپنی ماں دے پاؤں نو چم لویں جا کے اپنے باپ دے جناب چہرے دیو تو بوسا لے کے کمی پاپا میں نو معاف کر دے اللہ دی قسم اٹھا کے کہنا تیرا کام میں رونا اسے ٹائم تیرے ماں پہ تینو معاف کر چھڑن گے ماں چلی جاوے بابا چلا جاوے کوئی گھر دے اندر چار پڑھاڑیا کر دینے ماں چلی جاوے کر دے اندر چار دیوارہ ہو جاندی ہے ماں مر جاوے کر دے اندر ٹوٹیاں الگ الگ ہو جاندی ہیں ماں مر جاوے کر دے اخراجات جیرے نے آپس دے اندر ونڈ لیتے جاندے نے کر دے اندر آپس دے اندر جگڑے تے لڑائیاں شروع ہو جاندی ہیں اس کر کے میں کیا کرنا وہ تیرے باجوں چین نہیں ہوندہ ساوانوں ایویں تے نیلو کی روندے ماوانوں ایویں تے نیلو کی روندے ماوانوں وہ ماں دیاں یاداں غم دے ہار پڑو گئیاں وہ ایک ویڑے وچ کنیاں کندہ ہو گئیاں وہ ماں نے جوڑی رکھیا سب پین پڑاوانوں ایویں تے نیلو کی روندے ماوانوں وہ زہر جدائیاں والا پینا پینا
ہن مر مر کے سانو جینا پینا ہے کتھوں لبا ماں دیاں کھلیاں باوانو ایویں تے نہیں لوکی روندے ماوانو اگر ماں باپ زندہ دے قدر کر لے سونیا ماں باپ دنیا تو چلے جان میرے دے تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج میرے پیغمبر نو جدو اپنی امی جان دیاں جدائیاں یاد آن دیاں نبی پاک اپنے صحابہ دے نال جاندے پینے ماں دیاں جدائیاں یاد آن دیاں ماں دی قبر دے ہوتے انج بیٹھ کے رون لگ پیندے یار 6 سال دی عمر میرے پیغمبر دے ماں انج دنیا چھڑ کے چلے جاندی ہے آخری ویلہ ماں انج اپنے بیٹے نو اپنے قریب بلاندی اپنے سینے دے اوپر لٹا لیندی اپنے بیٹے دا ممتھا چم دی جاری پیار کر دی جاری ہے کدی اپنے بیٹے دے گلابی ہونٹا نو چوس دی ہے کدی اپنے بیٹے دے جناب گلہ دے ہوتے بوسے لیندی ہے ماں انج محبتاں کر دی جاری ہے پیار کر دی جاری ہے ویخ دیاں ماں دے ہوتے موت والا پیغام جاندہ ہے قرآن دا فیصلہ بھی اٹھال لے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر ایک دے ہوتے موت دا سنیا آنا ہی آنا ہے میرے پیغمبر دی امیں جب اپنے بیٹے دا چہرہ ویخ دیاں دنیا چھڑ کے چلیاں جاندیاں ایک اللہ والا عورتہ دیاں جے قلم اٹھاندہ تے لکھدا کیے گندہ ویکھیں پئی یتیم نبی نو تے ہونے لگیاں ہون جدائیاں چم چم ہنجو باہر آیا تے باتاں عجب سنائیاں نالی ماں کہندی ہے بیٹا ویخ نہ گیا صورت تیری تیرا باب پیارا تے ویخ نہ منو نصیب نہیں ہونا تیرا بلند ستارہ انج اکھاں دے اندروں آنسو نکل دے جارے نال فرمان دیا ہے اللہ عمر تیری وچ برکت ہووے دعا فرمائی لے او پتر حوالے رب دے ہن لمحی پئی جدائی نبی پاک دی اماں دنیا چھڑ کے چلیاں جاندیاں نبی پاک دی عمر 6 سال دی عمر ہے اپنی امی جاندہ لاشا اٹھان جوگے بھی نہیں ہوں قبر دے اندر رکھن جوگے بھی نہیں ہوں پوچھ لیں یار آج اس بندے دے کلو جنہیں اپنی ماں نو قبر دے اندر رکھ کے آیا ہے جدہ بابا دنیا تو گیا باپ نو نپ کے آیا ہے آج جا کے انہوں ماں باپ دی قدر پوچھ لویں آج جا کے انہوں کمی کے یار دسنا باپ دا کی مقام ہویا کر دے آج تیرے کرچ باپ موجود قدر دا نہیں پتا انہوں پوچھنا جدہ باپ کوئی نہیں جدی ماں کوئی نہیں باپ دنیا تو چلے جاوے چاچے اندے نے آکے انج سیر دے ہوتے محبت والا پیار والا ہاتھ رکھ دینے پترو آؤ نا ساڑیاں دکانہ دے ہوتے پھر کی ہویا تو اڈا باپ مر گیا سی تو انو باپ والا پیار دوانگے
چاچے آندے نے لے کے یتیم بھتیجیاں نو اپنی دکاناں دے اوپر لے کے چلے جاندے نے یار اپنے بیٹے ایسیاں دے اندر کم کر دے یتیم بھتیجے باہر سخت گرمی دے اندر پھٹے لگا کے بیٹھے ہوندے نے اپنے بیٹیاں دے واسطے اندر ایسی لگائے ہوئے نے دے انہاں نو جناب پھٹے لگا کے دے دیتے جاندے نے وے باپ زندہ ہوئے تیرے کر دے اندر آکے کوئی بھی بولن دی ہمت نہیں رکھدا اگر باپ زندہ ہوئے تیرے عزیز و اقارب تیرے نہ گل کرن تو پہلے ڈریا کر دینے باپ زندہ ہوئے کوئی بھی تیرے وال بڑی نظر دے نال نہیں ہوئے کیا کردہ سیانے تے انج کہندے اگر بیٹا قتل بھی کر کے آوے باپ دی کمر دے پیچھے لک جاوے باپ کہندہ پتر پریشان نہیں ہونا یار باپ دا تے اتنا سہارا ہویا کردہ آج گھر دے اندر باپ موجود ہوئے تو کہنا بابا میرے کو تیریاں دوائیاں دا خرچہ نہیں ہو چکیا جاندہ دوجے اپنے پتر نو کہہ لے فلانو کہہ لے او دے کو دوائیاں لے لے میں ایسے تو انو کئی بزرگ وخا سکنا جنہ دیاں کھان دے اندروں آنسو نکل دے کہ یار بیٹا جناب منو پیسے ہی نہیں ادا کردہ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے تے میں سمجھنا گرمی توانوں بھی لگ رہی ہے تے کیوں نہ استادہ دا خطاب فوراً ہی شروع کروا دیتا جائے تے انشاءاللہ میں تے گھر دے برابر ہی آنا جانا لگا ہی رہندا انشاءاللہ پھر صحیح آج استاد محترم دا انشاءاللہ الرحمن تفصیلی خطاب ہوئے گا سب صحیح سن کے